میں انشاءاللہ تس حضرات دے سامنے دو منظر بیان کر دیں، ایک موت دا منظر اور ایک کربلا دا منظر۔ موت ایک اٹل فیصلہ ہے، اس قانون دے اندر سب برابر ہیں، امیر، غدیب، خطیب، ادیب، مرید، کوئی پیر، کل من علیہا فان۔ یہ قانون سب واسطے برابر ہے۔ یہ حاصل پور، خیر پور، وہاڑی، میلسی دے جج دا فیصلہ نہیں کہ وہ جج دے فیصلے نو کوئی چیلنج کر سکے۔ یہ رب دا فیصلہ ہے، کل من علیہا فان۔ حافظ صاحبان بیٹھن، علماء بیٹھن، تفسیرہ پڑھ کے دیکھو، آخری سپارے دے اندر جتنیاں بھی صورتاں اذا دے لفظ شروع تھی نہیں ہیں، اذا السماء انشقت، اذا السماء انفطرت، اذا الشمس کورت، اذا السماء انشقت، انہاں تو مراد ہی ہوئے کہ ایک جوار زمین مٹ ونجنی ہے، آسمان پھٹ ونجنا ہے، پانی رک ونجنا ہے، دنیا مک ونجنی ہے، سارے جہان کو فنا ہے، صرف رب دی ذات کو بقا ہے۔ جیڑا کہے ویلے کوئی نہیں، ہوں ویلے بھی ہائی، جے ویلے کوئی نہ راسی، ول بھی رب دا نہ راسی۔ کل من علیہا فان، موت ہر انسان تے آمنی ہے، اور موت روزانہ اعلان کریں دی، انا الموت الذی یفرق بین الزوج والزوجہ۔ دنیا والوں میں تے او موت ہاں جڑیا میاں بیوی دے درمیان جدائی کر دیندی ہاں، میں او موت ہاں جڑی بچڑا کولو باپ جدا کر لیندی ہاں، میں او موت ہاں جڑی یارا کولو یار جدا کر لینی ہاں، پیرا کولو مرید جدا کر لینی ہاں، استادا کولو شاگرد جدا کر لینی ہاں، ماما کولو کھیر پیندے بچڑے جدا کر لینی ہاں۔ اور یارو موت تے ہر انسان تے آمنی ہے، پر موت دا فرق ہے۔ ایک کو موت آئیے جڑا جوا تے تاش تے شراب پیندا ہویا مر گئے، ایک کو سونی موت آئیے جڑا بیت اللہ دا طواف کریندے ہویا مر گئے۔ موت تے آمنی ہے، ایک او موئے جڑا ہائے ہائے تے وائے وائے تے دنیا کریندا مر گئے، ایک او غریب بھی موئے جڑا مدنی کریم دے روزے تے درود و سلام پڑھتے ہویا مر گئے۔ کل من علیہا فان، اور قبر روزانہ اعلان کر کے آدیے، خیال کر کے آمیں میں تنہائی دا گھر رہا، خلوت دا گھر رہا، تاریکی دا گھر رہا، اندھیرے دا گھر رہا، سیر کرن والیا میں محدود گھر رہا، روشن سمن والیا میں اندھیرے دا گھر رہا، نرم بستر تے سمن والیا میں پتھراں تے ککراں تے مٹی دا گھر رہا، اپنے بچیاں کو سینے تے لٹا تے سکون قلب حاصل کرن والیا میں تے بٹھواں تے ناگا تے بچھواں تے کیڑا تے مکوڑا دا گھر رہا، میں دی اندر آویں تے پیو ماں دی خدمت لے کے آویں، قرآن دی تلاوت لے کے آویں، نبی دی محبت لے کے آویں۔ اچھا کہسو جو سبحان اللہ، میں تقریر کرسا، قرآن پڑھسا، تو سبحان اللہ کہسو، یہ سارا ثواب جے ملے کٹھا تھیا، انشاءاللہ ملک صاحب دی قبر ٹھنڈی ہو پہنچے۔ اچھا کو سبحان اللہ۔ اللہ تعالیٰ سارے حاجی صاحب، ملک محمد اسلم صاحب، بھائی وقاص صاحب، بھائی آمن نواز صاحب، اور سارے برادر عزیز بھائی ملک محمد آصف صاحب، اللہ ان لواحقین وارثین نو صبر جمیل دی توفیق عطا فرمائے۔ کل نفس ذائقۃ الموت، اعلان پیا ہوندا ہے حضرات، ضروری اعلان سن لو، ملک محمد اشرف صاحب دا جنازہ پیا ویندا ہے، پرسوں اعلان پیا ہوندا سی حضرات، ضروری اعلان سن لو، عبدالعزیز حسانی دا جنازہ پیا ویندا ہے، پرسوں اعلان پیا ہوندا سی، میاں اعلان سن لو، فلاں ملک صاحب، خان صاحب، نواب صاحب، مہر صاحب دا جنازہ پیا ویندا ہے۔ قبر روزانہ اعلان کر کے آدیے، موت روزانہ رو رو کے آدیے، او بیاں دے جنازے پڑھن والے آ اپنے جنازے کو بھول گئے، او بیاں دے کفن ویچن والے آ اپنے کفن کو بھول گئے، او بیاں دے قبراں بنا والے رشتہ داراں کو دفناون والے اپنے قبر تے دفن کو بھول گئے۔ خیال کر متن تے کو بھی کفن تے دفن نصیب ہوندا یا کوئی نہ۔ کل نفس ذائقۃ الموت، ہر انسان نے موت دا ذائقہ چکھنا ہے یارو، امیر بننا ہے، غریب بننا ہے، فقیر بننا ہے۔ او دیکھو اج او دے بال یتیم ہو گئے، اج ملک محمد اشرف صاحب دے بچے یتیم ہو گئے، ملکہ
مہارا نوابا خانہ کہ دشمنوں دے بالا کو یتیم ہوندا دیکھتے خوش نہ ہو میں رب ڈاڈا بے نیاز اج او دے یتیم ہوئے کل تیریا بھی یتیم ہو ملے اج او دے بے سہارا گلیاں چ روندے بدے کہ مزدور تے بچہ کو بے سہارا دیکھتے خوش نہ ہو میں تاریاں نہ مارے ان بطش ربک لشدید اللہ فرمایا میری پکڑ سخت ہے میں چاہواں تے امیراں کو سدا میں چاہواں تے غریباں کو سدا میں چاہواں تے اپنا کو سدا کل من علیہا فان یارو سارا جہان فنا ہو جاونے اج تو تے میں موت کو بھلے بیٹھے جے موت یاد ہویا یہ بڈھڑا پیو ماں در در دے دھکے نہ کھاویا جے تے کو تے میں کو موت یاد ہویا اوے خدا دا گھر ویران نظر نہ آویا جے تے کو تے میں کو موت یاد ہویا ہے یتیم میں لاوارس گلیاں چ نہ رووے نا جے تے کو تے میں کو موت یاد ہویا مسلمان رشوت دے سود دے کاروبار نہ کرے نا یارو کلو نفس ذائقۃ الموت موت دا ذائقہ چکھڑے ہے یارو تے انار دا ذائقہ چکھے دودھ دا ذائقہ چکھے شربت دا ذائقہ چکھے شہد دا ذائقہ چکھے لیکن تے موت دا ذائقہ نہیں چکھا ہے موت دا ذائقہ چکھڑے تے نہ قبر والا تو ون پوچھے موت دا ذائقہ چکھڑے تے قبرستان دے اندر سوتے پے انہاں تو موت دا جھٹکا ون پوچھے یارو موت ہر انسان تے آمنی ہے پر تے کو تے میں کو موت بھول گئی ہے موت یاد ہویا تو تے میں نماز شروع کر دے ہوا جے موت یاد ہویا راتی پیو ماں دے قدم بیٹھے گھٹے دے ہوا جے موت یاد ہویا جے میرے سارے ستے پیان ہوں میرے مسجد چاہ کے تہجد ٹائم رو دے بیٹھے ہوا آدھے بیٹھوا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یارا تے کو تے میں کو موت بھول گئی ہے لیکن موت روزانہ اعلان کھڑی کریں دیے کہ ہمان بیگانی زندگی دا ہر قدم سنبھالے کہ تو چاہ سجنا کہ ہمان بیگانی زندگی دا ہر قدم سنبھالے کہ تو چاہ سجنا مت تیدا تو جھا سہنا آوے نہ تو رب دے یاد بھلا سجنا مت تیدا تجھا سہن آوے نہ تو رب دے یاد بھلا سجنا او جڑے جگتے خان صدا گئے نے او تنال بھی کچھ نہ چاہ گئے نے او جڑے جگتے مہر صدا گئے نے او تنال بھی کچھ نہ چاہ گئے نے او جڑے سیج پھلاتے سمدے ہن ست خاک تے ڈیرے لا سجنا اوے کی ہمان بیگانی زندگی دا یارا اتے میں بھی روزانہ جوڑا تبدیل کرے نا تو بھی روزانہ جوڑا تبدیل کرے نا ہے تو بھی حمام تے بڑے گرم پانی نال بڑے غسل کرے نے ہے خطیب صاحب روزانہ قیمتی تولیہ استعمال کرے نے جے ویلے موت آ گئی ہی کو غسل ہو سی دوبارہ دھاما دی ضرورت نہ ہو سی ہی کو غسل دے سے دوبارہ کپڑے کوئی تبدیل نہ کرن دے سی اور سرما تے تیل تے خوشبو لا کے مچھا کو وٹ دیتے سی یتیماں تے غریباں تے ظلم کرن والے اتنا ظلم کر جتنا کل کو جواب دے سکے اتنا یتیماں کو ستا جتنا کل کو وزن چاہ سکے ہے جے ویلے غریب دی آہ نکل دیے ہے جے ویلے یتیم دی آہ نکل دیے اوے تو دنیا تے بے شک ملک صدا پر کہے مسکین دا دل نہ دکھا اوے تو دنیا تے بے شک خان صدا پر کہے یتیم دا حق نہ کھا او یتیم دی آہ قرآن گواہ اوے مسکین دی آہ قرآن گواہ دے دی رب دا عرش ہلا سجنا
اوے کی ہمان بھی گانی زندگی دا یارو اج تو تے میں ناز کھڑے کرنے ہے کوئی آدھے میں خطیب پاکستان کوئی آدھے میں علاقے دا چیئرمین کوئی آدھے میں ضلعی ناظم کوئی آدھے میں نائب ناظم ہے میں لکھا نائب ناظم تے ضلعی ناظم قربان کر دیواں یارا بندہ اوہو کامیاب ہے جڑا قبر تے کامیاب ہے بندہ اوہو کامیاب ہے کہ کو مرد وقت کلمہ نصیب ہو گئے بندہ اوہو کامیاب ہے جڑا قیامت محمد عربی سفارشاں